لکھی ناود علی مدخل العجائب عجائب قدرت ہے رازدان حیدر منبع علم دا در امام اول سامد نہیں ہے ناطق قرآن حیدر بازو نب کے نبی نے دس دیتا میرے بعد تسی مننا فرمان حیدر زر کا افضل عبادت سکتا ان کو لوماری زر میں جو خلق میدان حیدر محفل میلاد یہ سارے بندے اپنی زبانہ کی معطر کرو محمد والے محمد درود پڑھ لیں اللہم صلی علی محمد وآل محمد حق دی بالکل شبیہ احمد حق دی بالکل شبیہ احمد نال الف دے میم ہم سر آئے بیر نور وچ نور تشریف رکھ کے جامع نور نو کر کے بسر آئے خاطر آسیاں لے کے سوغات توڑوں باقی چھوڑ نہ کوئی کسر آئے سمر لے کے چادر توحید والی وہی نور جو خیر البشر آئے نبی رحمت گلی دیاڑایا سرکار نو معتبر خاندان قریش وچ معتبر خاندان قریش وچوں عبدل مطلب جناب سردار مکہ معتبر خاندان قریش وچوں عبدل مطلب جناب سردار مکہ ابرہا جیسے سن ملعون لکھاں لا تعداد سن اور کردار مکہ عصمت خانہ خدا پامال اوندی اور مد کعبہ لی آئے سرکار مکہ ایک وال حق پر زرکا وفا والے ایک وال ظالم جلا کفار مکہ وقت خوابیدہ بیدار جل آن ہوئے وقت خوابیدہ بیدار جل آن ہوئے بے ایمانہ نو مل گئی زبان حق دی نور احمد لے جلوہ افروز اویا با کمال تعلیم قرآن حق دی آتش خانے یک بوت کدے لرز اٹھے باطل سر نگو ڈگیا شان حق دی زر کا بدوان پائی کمال فطرت بخشی دولت اثر و ایمان حق دی آمد سرکار مبین اوئی نورو چمک اٹھیا ریگستان حق دا اویا شرمندہ در خیر کھلا تابا چار سو جلوہ خوبان حق دا گودے آمنا وجہ تخلیق آئے عرض و فلک وچ اویا اعلان حق دا لکھ لکھ پیج صلوات رب کے ذر کا یہ جہان حق دا او جہان حق دا ساڑھے ایک دوست دے انہوں نے فرمائش کشیر پڑھنا چاہیے مثال نو لب دینا زندہ صاحب تو سن نظر کرنے شیر مثال نو لب دینا ابتدا تیری انتہا توڑی موے زلف دی مورخ تشبیح لوڑن عقل پہنچ دینا نقش پات مثال نو لب دینا ابتدا تیری انتہا توڑی موے زلف دی مورخ تشبیح لوڑن عقل پہنچ دینا نقش پات سگ او دی گلی دے لاسانی دیدے پاڑ تکھلے منتہا توڑی پہنچ گئے جو او دے دربان دکر اوہی پہنچے زر کا کبریا دیا منظور رحمت شاہ صاحب کو در ایک شیر نے لگے آخری شیر بسم اللہ سمجھو میں جو پچھا ہو سنگا تو سکتا ہوں عرض کیتی کہ نات یہ مہدی شاہ رہنی کر لے کہ نات رسول مقبول لکھے
نعت رسول مقبول لکھے زور علم لانا ہے کیسا آدمی تمہیں تصدیق چاہیے کہ نعت رسول مقبول لکھیں زور علم لانا ہے کیسا آدمی ہے اے او راز ہے جس نے ایک الف لبیاں ختم خود ہو جانا ہے کیسا آدمی بہت اچھے بھائی کیا کہنے پھر بھی گلی گلی کر کے نعت خوانی اپنا جی بہلانا ہے کیسا آدمی ہے ابتدا اے میم سی کرے در کا اتے میم مکانا ہے کیسا آدمی دو پڑھو جی کہ روز معاشر رسالت محب جدو روز معاشر رسالت محب جدو پچھ سڑ کربل وچ خیمے جلائے کیوں گے روز معاشر رسالت محب جدو پچھ سڑ کربل وچ خیمے جلائے کیوں گے منگیا پانی جس باپ نے وچ اتھاں اس نے الگ تے تیر چلائے کیوں گے پن برچی جوان نے وچ سینے آلے نبی تے ظلم کمائے کیوں گے بے پرانیاں اٹھا تے بیبیاں نو زرکا شام نے سفر کرائے کیوں گے وسلام علیہ